دے سن اس گھرانے تے پانی بند کر دیو تاکہ مقابلہ کرنا آسان ہو جائے۔ تاریخ حیران ہے یار، 22,000 دا لشکر جرار 72 یا 82 اہل بیت نفوس قدسیاں نے ان چند افراد دے نال مقابلہ کرنے واسطے بڑے بڑے ہیلے بہانیاں تو کم لیا جا رہے، کدی پانی بند کیتا جا رہے، کدی مذاکرات کیتے جا رہے نے، اس واسطے کہ انہاں نوں پتہ سی اے عام لوگ نہیں، اے آل رسول نے، اے چمنستان رسالت دے پھول نے، اے مولا علی شیر خدا دی نسل وچوں نے، انہاں نوں پتہ سی فاتح خیبر دی اولاد علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ 7ویں نو پانی باندھے ہو گیا، 8 محرم میں آگئی پانی باندھے، 9ویں نو پانی باندھے۔ اوے ظالموں، اہل بیت اتحاد پانی بند کرنے والے ہو تو ساں کی جانو حوض کوثر دے والی نے ایتھے دعا منگ دوے میرے مصطفیٰ دا نواسا تے پانی دے چشمے ابل پین، لیکن اے تے اللہ دی رضا تے راضی نے، اے تے صبر و رضا دے پے کرنے، اے تے شاہ صابر و شاکر بن کے اللہ دے بندے کھلوتے ہوئے نے۔ یا اللہ تیرا امتحان ہے، ایسا امتحان دینا ہے، تو امتحان لینا ہے۔ حسین اج امتحان چو پاس ہوئے گا، طاقتیں ہوندیاں زور نہ لایا، اوے بیٹھے من رضائیں پانی باج پیاسے چلے، اوے دین دنی دے سائیں۔ میرے امام پاک جس ویلے قافلہ اتھے سٹے پیا کر دے